رحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فقال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم والذين آمنوا وعملوا الصالحات لنكفرن عنهم سيئاتهم ولنجزينهم أحسن الذي كانوا يعملون. قال الله تبارك وتعالى في موضع آخر يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك
إنك أنت العليم الحكيم. اللہ احکم الحاکمین دی مختصر حمد و ثنا دے بعد تمام قسم دی تعریفات، تسبیحات، تحلیلات، تمجیدات کی بڑائی یکتائی شہنشاہی اس مالک العلام ذوالجلال والاکرام دی ذات ببرکات واسطے ہے. ان گنت لا تعداد درود و سلام نازل ہن امام الانبیاء، خطیب الانبیاء، شمس الضحیٰ، بدر الدجا، ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، سیدنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑوں درود و سلام دیاں بارشاں نازل ہن. معزز سامعین اور معزز سامعات، واجب القدر دوستوں اور بزرگوں، عزت اور احترام دے لائق میری اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بابرکت کلام دے اندروں تساں احباب دے گوش گدار اپنی گناہگار زبان دے اندروں تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے. اللہ دے حضور دعا ہے کہ اللہ تعالی منو اس آیت مبارکہ دے تحت حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور میرے سمیت اللہ سن سنا کے اللہ عمل دی توفیق عطا فرمائے. پیارے بھائیو، اج دے اس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دے اندر جس بات نو، جس موضوع تساں احباب دے گوش گدار کرنا چاہنا، وہ موضوع یہ ہے کہ گناہاں نو مٹان والے اعمال کیڑے نے، کہ جیڑا بندہ گناہ کر لیندا، گناہ کرن تو بعد جیڑا پھر انہوں کیویں ختم کیتا جا سکدا ہے، کیویں جیڑا گناہاں نو مٹایا جا سکدا ہے. اج او اعمال جیڑا تساں احباب دے گوش گدار کرنا چاہنا. تو پیارے بھائیو، رب دے قرآن نے بھی اس بات دا بخوبی اعلان فرمایا ہے، کیونکہ حضرت انسان جدا معنی یہ وے کہ قدم قدم تے انہیں گناہ کرنا ہے، کیونکہ انسان نسیان تو مشتاق کے، نسیان دا معنی قدم قدم تے بھولن والا، قدم قدم تے رب دی نافرمانی کرنے والا، قدم قدم تے رب دی ناشکری کرنے والا. مگر رب العالمین دے ہاں سب تو بہترین انسان کیڑا انسان ہے جدے کولو گناہ تے ہو جائے، کوئی غلطی والا عمل او دے کول سرزد ہو جاندا ہے، پھر او اے دے اتے اتراندا نہیں، پھر اے نہیں کردا کہ میں گناہ کر لے ہے، کہ لوکاں دے اندر دسدا پھرے. مومن بندہ ہوئے، چاہے مسلم ہوئے چاہے غیر مسلم ہوئے، گناہ کرن تو پہلا انسان دا ایک کری جسم جیڑا انہوں ملامت ضرور کردا ہے کہ اے جیڑا تو گناہ کرن لگا نا، اے گناہ وے، او دے سامنے او دی نافرمانی کرن لگا ہے جیڑا تیری ایک ایک حرکت و سکنات نو ویکھ رہے ہے.
وہ علیحدہ بات ہے کہ انسان وقتی طور جڑا انسان دی عقل تے پردہ پہ جاندا ہے، شیطان ہلا شیریاں دیندا ہے، کیونکہ انسان دے جسم نال دو چیزاں منسلک نے، ایک گناہ کروان والا شیطان ہے، دوسرا انسان دا نفس ہے۔ دماغ دے اندر بات آئے، سوچدا بھی ہے کہ میں اے گناہ کرن لگا، نفس آندا ہے نہ کر، جے نفس کولو بچدا ہے تے شیطان ذہن چ پا دیندا ہے کیڑا کوئی تینوں ویندا پیا، کر لے کوئی مسئلہ نہیں، کیڑا کوئی اے دے نال جڑا پہاڑ ٹہ چلا کر لے۔ مگر میں قربان جاوا، ایمان والیاں کولو اگر گناہ ہو جائے، مسلماناں کولو، متقیاں کولو، رب دے سامنے عاجزی انکساری کرنے والیاں کولو اگر گناہ ہو جائے نا، تے پھر او جیڑا فوری طور تے اپنے مالک نال جیڑا تارا ملا لیندے نے۔ تے اج ویکھنا اے وے، میں تساں بھی اس بات دے اتے غور بھی کرنا ہے، سوچ بھی کرنی ہے، فکر بھی کرنا ہے، تدبر بھی کرنا ہے، کیا اے اعمال میں تسی کرنے ہاں کہ نہیں کر دے۔ گناہ ہو جانا بڑی بات نہیں، میں تے ابتدا دے اندر ہی یہ بات عرض کر چکے ہاں کہ انسان گناہ کرے گا، مگر بہترین گناہگار او بندہ ہے التائب من الذنب کمن لا ذنب لہ۔ فرمایا بنی آدم دی ساری اولاد گناہ کرے گی، مگر انہاں دے اندر وہ بہترین او بندہ ہے جیڑا گناہ ہو جائے، گناہ تو بعد جیڑا او دے اتے نادم ہو جائے، شرمندہ ہو جائے، شرمسار ہو جائے، من جائے، تسلیم کر لے اللہ میرے کولو گناہ ہو گیا، میں ہی گناہ کر بیٹھا۔ تو آئیے ذرا رب دے قرآن نو سماعت کیجئے، سب تو پہلا اعمال کیڑا ہے جیدی وجہ تو میرا رب جیڑا او دے سارے گناہاں نو معاف کر دیندے نے، سبحان اللہ، الحمدللہ۔ آئیے ذرا رب دے قرآن نو سماعت کیجئے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی پاک اطہر مطہر نبوت والی زبان تو اعلان فرمایا۔ اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات، اللہ رب العالمین نے فرمایا او لوگ جڑے ایمان لے آئے نے، جنہ منوں اپنا داتا تے مشکل کشا تے حاجت روا بگڑیاں بنانے والا اللہ رب العالمین نو اپنا الہ سمجھ لیا، فرمایا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، پھر وہ نیک عمل کر دینے۔ رب العالمین نے اعلان فرمایا لَنُكَفِّرَنَّ عَنْهُمْ سَيِّئَاتِهِمْ وَلَنَجْزِيَنَّهُمْ أَحْسَنَ الَّذِي كَانُوا يَعْمَلُونَ۔ پہلا اے وے گناہاں ختم کرن والا عمل اے وے بندہ اپنے رب تے ایمان لے آوے، اپنے رب نو جیڑا اپنا خالق تے مالک تے رزاق تے داتا سمجھے، فرمایا اے دے نال نیک عمل کردا، میرے رب نے فرمایا لَنُكَفِّرَنَّ عَنْهُمْ
سیئاتہم رب العالمین نے فرمایا میں انہاں دے گناہاں نو جیڑا معافی کر دیا کرنا وا لنکفرن عنہم سیئاتہم فرمایا والا نجزینہم احسن الذی کانوا یعملون ایو لوگ نے جڑا اچھے اعمال کر دینے نیک اعمال کر دینے اللہ نیک اعمال دی وجہ تو انہاں دے گناہاں نو معاف کر دیندے نے اور رب العالمین نے دوسرے مقام تے اس طرح اعلان فرمایا اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم او میرے پیارے بھائیو دوجا عمل کیڑا وے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات دوجا عمل آؤ ذرا سماعت کر لو پہلا عمل سینہ جڑے ایمان رب تے رکھ دینے اللہ اکبر کبیرہ اپنے رب نو مشکل کشا حاجت روا بگڑیاں بنان والا سمجھ دینے فرمایا وعمل الصالحات تے پھر نیک اعمال کر دینے اور رب العالمین نے اعلان فرما دیتا وآمنوا بما نزل علی محمد صلی اللہ علیہ وسلم رب العالمین نے فرمایا پھر جڑا نیک اعمال تو بعد جڑا وآمنوا بما نزل علی محمد جویں اپنے رب تے ایمان رکھنا وے رب نو الہ داتا مشکل کشا سمجھنا وے اسی طرح فرمایا وآمنوا بما نزل علی محمد جو میں اپنے محبوب تے چیز اتاری ہے جو رب دے اللہ رب العالمین نے اپنے محبوب تے اتارے آوے فرمایا جی میں میرے تے ایمان رکھنا وے اسی طرح میرے تے ایمان رکھن تو بعد جیڑا میرے محبوب نو بھی تساں تسلیم کرنا وے او دے تے بھی ایمان رکھنا وے بلکہ مینوں یاد آیا رب العالمین نے تے بھلیکھے ہی کٹ دیتے نے فرمایا جویں مینوں تسی من لو اللہ دی اطاعت کر دے رہو اللہ دے نبی دی اطاعت نہ کرو بندہ جنت دے اندر نہیں جا سکدا یا کوئی بندہ اللہ دے نبی دی اطاعت کردا اپنے رب دی اطاعت نہیں کردا پھر بھی بندہ جنت دے اندر نہیں داخل ہو سکدا فرمایا گناہ بھی تواڈے اودوں میں رب معاف کراں گا گناہاں نو بھی میں اودوں کافور کراں گا اودوں تواڈے گناہاں دے اوتے معافی دا کلم پھیراں گا جویں میرے تے ایمان رکھنا ایویں رب دے محبوب دے ایمان رکھنا وے فرمایا وآمنوا بما نزل علی محمد یعنی آپ دی رسالت نو تسلیم کرنا وے آپ دے احکامات تے عمل کرنا وے رب العالمین نے قرآن دے اندر اس بات دا اعلان فرمایا اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ اگر تسی چاہندے جے ساڈے گناہ معاف ہو جانا اگر چاہندے جے کہ ساڈے گناہاں نو رب جڑا معافی دے قلم پھیر دے وے جویں رب تے ایمان رکھنا وے ایویں محبوب تے بھی ایمان رکھنا وے ایمان دا کی معنی کی مطلب ہے جویں میرا رب داتا خالق تے مالک تے رزاق ہے کائنات دے اندر اگر رہبر چاہیدہ رہنما چاہیدہ اپنے سامنے نمونہ آئیڈیل چاہیدہ جنوں ویکھ کے اپنی زندگی گزارنی ہے او میرے تساں دے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم انہاں دے احکامات انہاں دی تعلیمات عمل پیرا ہونا پے گا، آپ دی رسالت نو تسلیم کرنا پوے گا۔ اللہ رب العالمین نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ فرماتے نے اگر تسی میرے محبوب بننا چاہتے جے، اگر میرا تواڈے نال پیار کرنا اگر چاہتے جے نا کہ رب ساڈے نال پیار کرے، قل ان کنتم تحبون اللہ، اللہ دے پسندیدہ بندے بننا چاہتے جے، فرمایا فاتبعونی، پھر اللہ دے نبی دی گل مننی پوے گی نا۔ ہن اسی میں تسی ویکھیے سا کہ اسی اللہ دے نبی دی گل کنی کو مننے ہیں، اللہ دے نبی دی تعلیمات تے کنہ کو عمل کرنے ہیں پہ ویکھیے سا، ساڈا چہرہ، ساڈا اٹھنا، ساڈا بیٹھنا، ساڈا لیٹنا، ساڈا کاروبار کرنا کیا اللہ دے نبی دے تعلیمات دے اتے ہے یا آپ دے دسے فرمان دے مطابق عمل ہے ساڈا؟ تے پھر سوچن والی غور و فکر کرنے والی بات ہے۔ اونج تے اسی نمازاں پڑھنے ہیں پہ، تہجداں پڑھنے ہیں پہ، اشراق پڑھنے ہیں پہ، اے علیحدہ عمل ہے، مگر فرمایا اگر تسی میرے محبوب بننا چاہتے جے، فرمایا فاتبعونی یحببکم اللہ، پھر تانوں میرے نبی دی پیروی کرنی پائے گی۔ اللہ دے قرآن نے بھی اس بات دا تذکرہ فرمایا، اللہ فرماندے نے وآمنوا بما نزل علی محمد صلی اللہ علیہ وسلم۔ ہن اللہ دے نبی تے جیڑی چیز نازل ہوئی ہے میں تسی جاننے ہی، وہ وکری گل ہی پڑھتے نہیں جاننے اسی ہے، وہ وکری گل ہے کہ ادو سانو نظر آتی ہے جدو پھانسی دا پھندا پیا ہوئے پھر سانو نظر آتا ہے، ادروائز سانو قرآن نظر نہیں آتا۔ فرمایا بما نزل علی محمد وہو الحق من ربہم، یہ بھی پتہ ہے کہ جو رب دی طرفوں اپنے رب نے اپنے محبوب تے نازل کیتا ہے وہ بالکل برحق اور سچا اور سچا ہے۔ فرمایا اگر تسی میرے تے میرے محبوب تے ایمان لے آؤ گے اور جیڑی چیز میں اپنے محبوب دی طرف نازل کیتی ہے فرمایا او دے تے ایمان لے آؤ گے، فرمایا کفر عنہم سیئاتہم، فرمایا پھر تواڈے گناہ میں اونجی معاف کر دیاں، گناہاں نو کافور کر دیاں گا۔ یعنی سب تو پہلا عمل یہ ہے گناہاں نو جڑا معاف کروان والا، سب تو پہلا عمل یہ ہے گناہاں نو مٹان والا اللہ اور او دے رسول تے ایمان لے ہونا، اللہ او دے رسول دی گل نو مننا، اے منن نہیں، اے تے پھر اپنا ذہن ہی ہویا نا۔ جدوں اپنے گھر دی واری آتی ہے، چاہے بھابیاں دا ہوئے، چاہے سنیاں دا ہوئے، چاہے دیوبندیاں دا ہوئے، چاہے بریلویاں دا ہوئے، میں کئی ایسے ویکھے نے کہ جنہاں نہ جدوں اپنے گھر دی واری آئے ادوں جائز ہو جاتا ہے، اگر کوئی ہور کوئی کرے تو وہ نجائز ہو جاتا ہے۔ جڑا اج کل ماشاءاللہ بھابیاں نے کام شروع کیتا، میں مثال دے کے سمجھانا چاہنا، وہ یہ وے کہ دوسرے میرے بھائی جڑا فوتگی پہلے دن فوتگی جنازہ دفن کرن تو بعد جڑا نا وہ ماشاءاللہ دوسرے دن تو سانو پتہ ہے اسالے ثواب کرتے ہیں۔ تو سانو میری بات ذرا گل سننی ہے اور یہ بات جڑا نا تعصب دی اینک اتار کے میری بات نو سننا اور خود مشاہدہ کرنا ہے کہ کیا یہ بدعت اسی لوگاں نو آنے ہاں۔ میں جو آنا وا مثال دے طور تے جی اگلے دن جڑے تسی کل کردے ہو ساتا چلیسواں کردے جے، اے اللہ دے نبی تو ثابت نہیں، اے ہی ہے نا جی، نہ کسی صحابی تو ثابت نے، نہ تبع تابعی تو ثابت نے، نہ آج جڑے چارے ائمہ کرام نے انہاں تو ثابت نے، یہ خود ساختہ جڑی رسم ہے۔ تے ہن ماشاءاللہ بھابیاں کی کام شروع کیتا ہے، انہاں
ना बदल छड़िया। कम की कीता? ये तो चलो अगे फल रख लेंदे ने ना, तो भाबियां नूं अल्लाह हदायत नसीब फरमाए, बल्कि सारियां नूं रब हदायत नसीब फरमाए। इन्हां ये काम शुरू कर लिया। अगले दिन की है जी, असी हुण ना जनाब दुआ वास्ते जिहड़ा है ना, असां कारी साहब नूं घर जलसा रख लिया, घर जलसा रख लिया। ऐ ते साडा आलम है। ओ करन ते बिदअत है, तुसी करो ते तुहाडे वास्ते जायज़ है। ये इत्तिबा नहीं, ये अपनी मर्जी है, अपनी मनमानी है। मेरे महबूब तो ना दुआ साबित है, ना जलसा साबित है। हाँ, दुआ साबित केड़ी है? इन्ना लिल्लाहि मा अखज़ा व लहु मा आता व कुल्लु शैइन इंदहु बिअजलिन मुसम्मा फलतस्बिर वल तहतसिब। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, जिस घर मैयत होए या जिस घर फौतगी होई है, तुसी उस घर दा खाना नहीं खा सकते। अज असी छड्डदे को नहीं, जो बेचारा सादे चने वाले पका ले ते मैंने मार मार के असी उंज मार छड्डने। लोकां वाली बिरयानियां खाना जाके ते अपने वाली जेड़ा फलां फलां लफ्ज़ बोलने पैंदे ने। फरमाया, आओ मेरे प्यारे भाइयों, अल्लाह दे नबी दी इत्तिबा है, रब दी इत्तिबा है। तेरा नक रवे बरादरी च रवे या ना रवे, तेरा अकीदा दुरुस्त होना चाहिए, तेरा कुछ भी ना रहे। मैनू याद आया इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबी नू जेड़ा मक्के वालियां जेड़ा इथों मक्के तो जेड़ा मजबूर करके कट दिता, सारा कुछ खो लिया। अल्लाहु अकबर कबीरा। जदों मदीने के अंदर जाके पहुंचे, मेरे महबूब ने फरमाया, की लैके आया? फरमाया, या रसूलल्लाह, ना मेरे को सब कुछ खो लिया। फरमाया, सब कुछ खो नहीं लिया, बल्कि तू सब तो आला चीज़ बल्कि जेड़ी तू अपना के आ गया, तेरा ईमान बच गया। ते अज मेरा तेरा ईमान किस तरह का है? अल्लाह हदायत नसीब फरमाए। मैं इस वास्ते फ़र्क करके दसिया कि गल चाहे जेड़ा भी होए, जेड़ा अल्लाह दे नबी दी गल नहीं मनेगा, अल्लाह दे नबी दे अहकामात ते अमल नहीं करेगा, चाहे वो सोने दे पानी नाल जेड़ा अमल क्यों ना कीते, रब्बे काबा दी कसम है, ओदा टगा मुल रब दे हाँ नहीं पेगा। बिमा नुज़्ज़िला अला मुहम्मद, शरीयत मुकम्मल हो चुकी। अल-यौम अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम नेमती। एदा ये मतलब नहीं जिस जगह ते ज़ाते मनसब ते मैं खलोता, मैं ते एक हकीर जा अदना जा तालब इल्म बड़ा गुनाहगार जहाँ, मेरा हक बनता है कि जेड़ा असा कमल शुरू कर लईए वो बिदत नहीं, दूसरा करे ते वो बिदत है। प्यारे भाइयों, जे ओ बिदत है ते ये भी बिदत है। अल्लाह दे नबी तो दुआ जेड़ी साबित है, जेड़ी मैं पढ़ के दसी, वो तेनों आउंदी को नहीं, वो पढ़दा को नहीं, वो काम करदा को नहीं, ते दूजे तू गल्लां करी होना नाल सीटां पीना पै ते नाल आना चुके हाथ दुआ करो। जे वो कर लैन बिदत है, तू कर ले, तेरे वाली जायज़ हो गई। बिमा नुज़्ज़िला अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाया, वमा आताकुमुर रसूल, कुरान दा फैसला, मेरी बेशक गल ना मन्नियो जे। सूरत हशर, वमा आताकुमुर रसूल फखुज़ूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह इन्नल्लाह शदीदुल इक़ाब। फरमाया, जिस काम तो मेरे महबूब ने तुहानू मना कर दिता, रुक जाओ। जिस काम तो बाज कर दिता, रुक जाओ। अल्लाह दे नबी दे सहाबा नालों जनाबे अबू बकर नालों बढ़ के केड़ा हो सकता है? उन्हां दियां दुआवां, उन्हां दा उठना बैठना, बिछौना जेड़ा अल्लाह दे नबी दी हुक्म दे तामील करदे गुजरिया। ते मैं तुसी जदों अपनी वारी आउंदी है ते उदों हद लम्मी पा के जायद कर लैने। इहदी वजह यह है कि जदों अपनी वारी आए उदों जायज़ है, किसी दी वारी आए नाजायज़ है। फरमाया, जे अगर चाहते जे कि साडे गुनाह रब माफ़ कर दे, मेरे तुसां दे रब गुनाहां नूं मुटा दे, फरमाया फिर तेरा बलादरी च नक रवे या ना रवे, तेरा खानदान च तेरे नाल सारे बाईकाट करते ने। अल्लाह दे नबी नाल केड़ा खानदान दे विचों नाल चले असी? मासवाए चंद सैयद शुहदा हज़रत हमज़ा और उस तो बाद हज़रत अली उल मुर्तज़ा दिगर जड़ा, मगर सब तो पहला आप दी तकज़ीब करने वाला भी सक्का चाचा नहीं, उन्हें नहीं सीखा माज़अल्लाह अस्तगफिरुल्लाह सुम्मा माज़अल्लाह करोड़ दफ़ा अस्तगफिरुल्लाह। ज़ुबान ज़ेब नहीं देती जेड़े उस बदबख्त नसीब दे
جڑا قیامت دیاں دیواراں تک جڑا او دا جدوں بھی تذکرہ ہوئے گا لعنتاں تے برسدیاں رہن گیاں تے مگر میں تسی اج سوچئے ویکھیے ساں اللہ دی قسم جے مر پتہ نہیں کدوں جانا ہے کوئی پتہ نہیں جے پتہ نہیں گھر مینوں جانا یا تھلے اترنا یا تساں نوں جانا بھی نصیب ہونا کہ نہیں ہونا کسے نہیں ہو تیرے بلکہ میں تے ویڈیو تک رہا ساں کہ جناب ایک سائڈ تے دسترخوان لایا تے سٹیچر دے اتے میت پئی ہے سٹیچر دے اتے میت پئی ہے مردہ پیا ہے تے تھلے دسترخوان لگا ہے بہترین ڈشاں کھانا کھان ڈے میری تیری انس ختم ہو گئی تیری اے اوقات ہے میری تساں دی اے اصلیت ہے جدے واسطے دن رات ٹھگیاں مارنا پیا دن رات محنت کوشش کرنے آوے میرے سمیت میں تسی مگر میرے تساں دی اصلیت ہے کدی وقت ہوندا سی تے جنی مرضی بھی رات نو میت اگر رکھ لئیے نا جنی مرضی بھی بھوک لگی ہے نا اس گھر بہ کے کوئی کھانا نہیں سی کھاندا تے ہون انس ختم ہو گئی ہے آؤ میرے پیارے بھائیو سارا کچھ ایتھے ہی رہ جانا ہے میں امن دا پیغام دینا امن دا پیغام اے جڑا فرقہ وریت دی جڑی تعصب دی ہے نا کہ نا ان اتار کے خود مشاہدہ کرنا ہے یار کیا ہے فقیر اپنے کولو تو نہیں کہہ رہا کتلے جے میں اپنے کولو کہہ رہا تہاڈا حق بندا میرے کولو پوچھو بلکہ اگر میں غلط کہاں تساں دا حق بندا ہے تسی بعد دے اندر سوال کرو قاری صاحب اے چیز بیان کیتی کتھوں بیان کیتی مگر میں جڑی کوشش کرنا میں زیادہ جڑا کم زیادہ تو زیادہ قرآن دے اندر بات کیا کرنا جڑا اعتراض کرے گا بھی اور رب دے قرآن دے کرے نبی دی احادیث تے لوگ بڑا کچھ اعتراض کرتے مگر قرآن تے اعتراض نہیں ہو سکتا اسے قرآن دا فیصلہ ہے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا پورا قرآن پڑھ لے کتنے بھی ایسا مسئلہ نہیں نظر آئے گا فرمایا جی میں اللہ مشکل کشائے ایویں میرا محبوب